کریم آقا صلی اللہ علیہ وسلم آپ دا گزر جناب والا ایک قبرستان دے وچوں ہویا۔ حدیث تانوں یاد ہے، تواڈے بچے نوں اے واقعہ یاد ہے۔ میرے آقا جس وقت قبرستان دے اندروں گزرے، صحابہ دی جماعت نال میرے کریم آقا صلی اللہ علیہ وسلم جناب والا ایک قبر دے اوتوں گزر ہویا۔ حضور اپنی سواری تو تھلے تشریف لے آیا ہے۔ میرے آقا نے فرمایا صحابہ اے دو قبر والیاں نوں عذاب ہو رہا ہے۔ میرے آقا نے فرمایا جاؤ کھجور دیاں ٹہنیاں لے کے آؤ۔ صحابہ گئے، کھجور دیاں دو شاخاں لے کے آ گئے۔ میرے آقا نے فرمایا انہاں دوناں دے اوتے عذاب ہو رہا ہے۔ وہ دو شاخاں میرے آقا نے ایک قبر دے اوتے، انہاں دوناں شاخاں دے وچوں ایک شاخ ایک قبر دے اوتے رکھ دتی، دوسری شاخ دوسری قبر دے اوتے رکھ دتی۔ میرے آقا نے فرمایا جدوں تک اے شاخاں ہریاں رہن گیاں، ہر چیز اللہ دا ذکر کر دیئے، جدوں تک شاخاں ہریاں رہن گیاں اللہ دا ذکر کر دیا رہن گیاں۔ میرے آقا نے فرمایا ذکر دی برکت دے نال انہاں قبر والیاں دا عذاب ہلکا ہو جائے گا، انہاں دا عذاب اٹھا دیتا جائے گا۔ ہن اے تے ہے میرے آقا کریم علیہ السلام دی عظمت اور شان۔ ہن صحابہ دا عقیدہ ویکھنا، صحابی دا عقیدہ کیے تے اج دے وہابی دا عقیدہ کیے، زمین اسمان دا فرق ہے۔ صحابی عرض کردے نے یا رسول اللہ لجپالا ساڈے ماں باپ قربان ہو جان، سونیا لجپالا دست دیو انہاں اُتے عذاب کیوں ہو رہا ہے، کیوں ہو رہا ہے؟ پتہ چلیا کہ صحابی دا عقیدہ ہے کہ جو اسی نہیں جان دے آمنہ دا لالو سب کچھ جاندہ ہے، جو ہو چکا ہے جو ہوگا حضور جانتے ہیں۔ صحابی دا عقیدہ ہے کہ رسول اللہ نے پتہ ہے قبر وچ عذاب ہو رہا ہے، صحابی تے نال ہی سن، لیکن انہاں نہیں دیکھیا، حضور نے دیکھیا۔ میرے آقا نے فرمایا عذاب ہو رہا ہے، تو صحابہ نے مان لیا جی یا رسول اللہ واقعی عذاب ہو رہا ہے، یا رسول اللہ عذاب ہو رہا ہے۔ ان عقیدہ اپنا صحابہ نے قیامت تک آنے والے مسلمانوں کو اپنا عقیدہ دس دیتا کہ ساڈا عقیدہ ہے کہ مدینے والا وہ جاندا ہے جو عام لوگاں نوں نہیں پتا۔ عرض کی یا رسول اللہ عذاب کیوں ہو رہا ہے؟ میرے آقا نے فرمایا ایک انہاں وچوں پیشاب دے چھٹیاں تو نہیں سی بچدا، یعنی کہ اپنی پاکی دا خیال نہیں سی رکھدا، اور دوسرا انہاں وچوں چگلیاں کر کے لوگاں نوں جھگڑا کرا دیندا، آپس وچ لڑا دیندا سی۔ پتہ چلیا کہ مسلمان وہ ہے جس زبان دے نال کسی نوں دکھ نہ پہنچے، کسی دی چگلی نہ کرے، غیبت نہ کرے، جھوٹ نہ بولے۔ حضرات گرامی مخلوق خدا دی خدمت کتنا عظیم عمل ہے۔